بسم الله الرحمن الرحيم ناد علي مظهر العجائب تاجد هو اون لك في النوائب كل من واغم من سي جلي بيلين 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 ادركني في سبيل الله ہمارا کام ہے علی کا نام لینا علی کا کام ہے گرتے کو تھام لینا دعا ہے مولا کنات و ڈٹورا یا منظور تے قبول فرما بانیان دی صفے ماتم لنگر نیاز قدمے درمے سخنے ما حسین دی اپنی بارگاہ وچ قبول فرما مرحومین دے مولا درجات بلند بیمارن مولا شفا یابی دے بے اولادن مولا اولاد نرینا تا مکروزان دے کرد دا انہ ساریاں دعاواں دی قبولیت وقت ایک صلوات پڑھو اللہم صلی علی محمد محمد علی کا نام لینے سے تقدیر بدل جاتی ہے سبحان اللہ علی کا نام لینے سے بدل جاتی ہے درپیش و مشکل تو پڑھ ناد علی لوہے محفوظ پہ لکھی تحریر بدل جاتی ہے نعرہ حیدری مجلس حسین سبحان اللہ یا علی تیرا نام اچھا لگتا ہے تیری نسبت ہاں جی محسن یزین تیرے عشق میں لوگ کہتے ہیں کافر مجھے یا علی یہ نام اچھا لگتا ہے اے حیدری اندر بڑا کوئی دیر بڑا جڑا جھوٹا لگتا ہے مجلس حسین میں سلیمان محمد کی نشانی دیکھی نام علی جو آیا شیعوں کے ضعیفوں پہ جوانی دیکھی سبحان اللہ حجت خدا بارہویں شہنشاہ دی ظہور و سلامتی واسطے درود پاک صلی اللہ محمد اپنے اپنے مرحومین اور میرے والد صاحب اور سی سلطان شاہ شمسی بادشاہ اونا دی بلندی درجات وقت درود پاک پڑھو اللہ صلی اللہ محمد ایسی صلوات پڑھو مسجد امام رضا شہنشاہ بادشاہ دا حرم پاک یاد آ جائے اللہم صلی اللہ محمد نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نام امیر المومنین دی ملک گونجاوے حیدری تیسرا نعرہ حیدری چوتھا نعرہ حیدری پنجون واجب ہو گیا حیدری اجازت ہے میں ذکر پاک شروع نالم فاضل ذاکر ہاں نہیں ذاکر وانگ جلال میڈا میں ماز ملنگوں حیدر دا نہیں غیر دے وال خیال میں بان پکڑی شبیر میں ڈی والسین خاتون دا لال میں ڈا شمس کلندر مرشد ہے جڑا مڑتو ہے لجپال میں ڈا ملکے حیدری ادب تو ابتدا کریں دا تے پنج تندی سنا کریں نا علی دا نا چاکے ہاں جو ٹھر دے میں اپنی ماں کو دعا کرے سبحان اللہ سبحان اللہ
لکھ دین ادب ادیب علی دا ہے معیار جیب علی دا زہرا جتیاں صاف کریندی ویک زوار نصیب علی دا مل کے حیدری دشمن کالا گٹھا رہ گئے بہت ہی پیارا لاہور والےوں ٹھوکر نیاز بیگ والے بہت پیارا مینوں پتہ لگدا آخری سطر دی وجہ دشمن کالا گٹھا رہ گئے کھیل جناباں ڈٹھا رہ گئے فجر کو نام علی دا چاتم سارا ڈیمو مٹھا رہ گئے اے آخری سطر دی مل کے درود پاک پڑھو میں ذکر پاک شروع کر صلی اللہ محمد نہیں ماشاءاللہ میک بٹ ٹھیک ہے ماشاءاللہ مجمع کافی ہے تے نیاز بیگ لاہور ہے با جماعت سیٹنگ نہ لوچی پڑھو تے میں راضی ہوں اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین صلوات الذي كلا في شانه وما ارسلناك الا رحمة للعالمين حسنين دنان دزات درود پڑو گال پوچھنی ہایا خاص پوچھیا گال آمتیں ذمہ لائی ہن میں دسا یا اے بولے جڑی تے تصویر وکھائی سیداں دے وچ مشکل دے ساڈی جد امجد کول نبیاں دے کم آئی اے کل دی گل آدم دی توبہ منظور کرا سبحان اللہ سبحان اللہ او نگریاں مولا قبول فرماوے 500 لاکھ او ویڑے او گھر آباد ون جتھے بہن بھرا دا ذکر ہوندا ہے نبیوں نے سلطان دا فرمان ہے اپنی ملسن و زینت دیو میرے بھرا علی ابن ابی طالب دے ذکر دے لہذا عبادت دا اس مکمل کرن واسطے ایک دو قصیدے قصیدے تو پہلے جڑے لوگ سفر کر کے ہیں ایک دو منٹ ایسی گفتگو بات ہوے جڑے لوگ سفر کر کے ہیں سفر مکمل ہو نبیوں دے سلطان دا فرمان ہے جڑا بندہ صبح دی نماز اول وقت جدا کرے میں محمد دا روح خوش ہو جڑا بندہ چاہندا ہے بھی نبیوں دے سلطان دا دل خوش ہوے
کم تیڈا کوئی نہیں صرف فجر لے اپنی نیندر تو سجاگ ہو کے فائدہ بھی تیرا ہے اللہ دی پوری کائنات وچ نظر مار کوئی بندہ بھی ہے نا اگر ایک دوسرے دوست ہے رشتہ ہے تعلق ہے لالچ دے بنا اگر خدا تینوں اپنی بارگاہ طلب کردا ہے وہ تیرا فائدہ ہے کیوں ایون اے موضوع یا چھڑیے تے بندے تھوڑا جا گھبرا جاندے گا ضروری ہے بندہ منے امام المتقین نو تو ہوئے بے نماز زندگی دا لطف کوئی نہیں پر ہن نماز دا تے رومن حسین دا دنیا تے دو کام بندہ مر جاوے اس دے گھر والے اس نو جتنا جلدی دفن کرن میں محمد دا ہاں ٹھر دھی جوان ہوئے پیو جتی لاوے اس ویلے پاوے جدو دھی دا رشتہ عقد کر دیوے میں محمد دا روح خوش ہو شیخ سعدی صاحب تے کسے بندے سوال کیتا شیخ صاحب زندگی کا حال بتاؤ شیخ سعدی صاحب فرمایا زندگی کا حال کیا بتاؤ دانت ٹوٹ گئے ہیں اللہ کا رزق کھا کھا کر پھر بھی زبان بے شکری سے نہیں جاتی کیونکہ تھوڑی جی پرابلم مسئلہ بنے کسی قسم دا دنیا داری بندہ گھبرا نہیں فوری اللہ دا شکوا اللہ سائیں ایک ایک ہی پہ لیکن امتحان دی گھڑی ہے میں کہ بھائی میں سنوں دس دا پہن سرکار دا فرمان ہے معصومین دا بھی دنیا مومن کے لیے قید خانہ ہے مومن واسطے قید خانہ ہے تو کافر کے لیے جنت اتھے اپا جڑے مومن آئے دیکھ لو کسے نہ کسے رنگ انسان دا امتحان لیں دیں مال دا دولت دا اولاد دا کسے نہ کسے رنگ امتحان صحیح لیں اگر اندھے تسی پاس ہوگے تو ساسا پھر جنت تا ملنی ہے لیکن اے امتحان ضروری ہے سائیں دیکھ ملنگ ہوئے درویش ہوئے جس دا نام ہے برا کیا نام جی کوئی چیز لے کے جاؤ برا اے بظاہر رکھی تو اندھا ہے لیکن دل دا اندھا نہیں دعا منگو اکھی بہت بڑی خداوند کریم دی نعمت ہے لیکن شالہ دل دا اندھا کوئی نہ ہوئی دل دا اندھا او ہندے لاہور آلیوں جیڑا آل محمدی محبت اور مودت تو دور ہو اس دے چار ہور دوستاں جناب برا دے روز جناب برانو تانہ تنگی ہیٹ کرنی برا اساں تیرے نال زیادہ پاکنو مننے تیریاں جو اکھی کوئی نہیں اگر اکھی ہوون اے نعمت ہوئے جس تو محروم ہے اساں اگلی رات خواب ڈٹھے اسی جنت چین تو جنت تو باہے جناب برا کے یار اے جڑی جنت علی سوڑ میں توڑی مکانہ دیوان توجہ کرے اُنہ کے کیویں جڑے بزرگ تشریف فرماؤ اُنہ کیویں کرو جناب برا اپنے چار دوستان ایویں کرو چار پچیاں لاؤ اپنے اپنے نام درج کرو پجوہ میرا برا تھا چلنے ہیں نجف اشرف پاک امیر المومنین علیہ السلام دی مزار اقدس تے وہ چار توڑیاں پچیاں پنجوی میں مسکین برا دی رکھ دینے ایک ٹیم دی حد بندی کر لینے مقرر کر لینے تیون کر لینے وقت دا 15 منٹ 20 منٹ آدھ گھنٹہ یا گھنٹہ اس تو بعد اپنے اپنے کاغذ پرچیاں اٹھا کے ویکھسے ہیں کہندے کاغذ تے سرکار دی پہلے مہر لگ دیئے اے لاہور میں سمجھ کے پڑھ رہے ہیں کہ سانو منظور ہے قبول ہے بابا جو اپنے آپ فٹ آن بھی اسی تو بڑے قوی ایمان علی ہیں پاک علی سردار نو یہ اندے پتران نو انج مننے بر رہے ہیں جو نہیں مننے تاکہ بعد دعا نماز شامل ہو گئے جدو ٹیم دی حد بندی پوری ہو گئی گھنٹہ 15 منٹ یا 20 منٹ او چارے جڑے چلاک ہان اس جملے تے لاہور آلیوں توڑے نوکر نو پورے ملک دوار داد ملی آئی تھوڑا تھوڑا جی امتحان ہے ٹھوکر نیاز بے گئے لوگ تو زاکر بن کے گئے او چارے چلاک اٹھے ان اپنیاں پرچیاں کاغذ اٹھائیاں برا تیرا مقدر جناب بران دن لانت ہوئے ایسے مقدر تے جڑا سرکار دے دروازے تے آکے بھی نہیں سوریا
آئے ہو میرے آمین کیسا نصیب ہے پاک امیر المومنین علیہ السلام دے دروازے تے آ کے وی نہ سورے اس نصیب تے لعنت ہے برا ساڑیاں پرچیاں تے مہر لگ گئی ہے تیری خالی ہانی نہ نہیں خالی جناب برا کہ تہاڈا کم ہو گیا تسی ٹر جاؤ جدوں میرا ہو گیا میں آویں ہن جناب برا لاہور والےوں دیواراں ٹٹول دے ٹٹول دے پاک امیر المومنین علیہ السلام دی مزار تے آئے متھا مار کے آندے سردار اگے نبھ جاوے اینا جیون نہیں دینا ہن میں جنت لے کے وجنی ہوں مزار چ آواز آیا برا اکھاں کھولیاں تے اکھاں سلامتاں آیو میرے اللہ برا پریشان نہ ہونا دے پرچیاں کاغذ خالیاں تو کاغذ ودھا سرکار برا نے کاغذ ودھایا پاک امیر المومنین علیہ السلام نے اتے تحریر فرمایا برا بریو نار بدست حیدر قرار اللہ اکبر سبحان اللہ پنے منگے بے شک این جاپا میں لوائیے حیدر حیدر اللهم صل على ماں حسین دی تن وسط رکھی کسی کمینے دا محتاج نہ کرے اصل بھائی می سمرضا وقت ٹر گیا ہے یہ گھر ایڈا وڈا ہے لوگ کملی دنیا ہے جیڑی امام حسین بادشاہ نو من کے ملک جعفر تیار آندا ہوندا ہے بندہ بڑا دلیر ہے جیڑا امام حسین نو چلاکی کر کے وا تک مجنت جانا ہے حد نہیں موک گئی مننے بندہ اس گھر نو تے موڑا دنیا دی خاطر سمجھ دے پہ مجید تھے بولدہ پہ اے حال آل دی خاطر بندہ جہنم لے لے بھی کیا فیر سائیاں تو ڈریکٹ منگو آن لائن جناب برام کیڑی شے کائنات چوہ تانی کا مقصد تو روحانیت نہ لینا دعا اور داد اور روحانیت تو مسلط پہن لو بندیاں نے کیوں تسی غلام ہندے ہو یا عاجز ہندے ہو بھی فلاں یار کوئی نعرہ سلوات سمجھ لگی جی ایک سلوات پڑھو تو میں قصیدہ شروع کر نہیں پچھلے لیالے ہیں سلوات اچھی نہیں پڑھی آصف کیا بات حسین دیئے اوے گل کنات حسین دیئے آصف کیا بات حسین دیئے اوے گل کنات حسین دیئے آصف کیا بات حسین دیئے اوے گل کنات حسین دیئے آصف کیا بات بات حسین دیئے ہوئے کائنات حسین دیئے آصف کیا بات حسین دیئے آصف کیا بات حسین دیئے کائنات حسین دیئے آج مگی لاہور والے بات حسین دیئے
دردشانی دی حد موک گئی حسین دیئے آصف کیا بات حسین دیئے لالے کی آن دیں آئی فراس فانو کی آن دیں پانی دی کونی لوڑ دعا دی لوڑ آصف کیا بات حسین دیئے آصف کیا بات حسین دیئے کل کائنات حسین دیئے جائے جنت لئی گھر نعمت ہووی خیرات حسین اللہ اکبر اے ہون بولے لاہور والے سبحان اللہ سبحان اللہ آصف کیا بات حسین دیئے حسین دیئے آصف کیا بات حسین دیئے کائنات حسین دیئے جائے لکھنی دو زخموں نے گر دیئے کلام دوات حسین دیئے سبحان اللہ مو کریم ملتان ازاداری سبحان اللہ نارا ملانگ تمہیں مرمونہ ہے محرم میں جوی یہ ساڑا سہارا بنا ہین بادشاہ سارے جواب دیو جائے لکھنی دو زخموں نے کر دی دوات حسین دیئے جائے لکھنی دو زخموں نے کر دے کلام دوات حسین دیئے خدا دے راز دماغ خدا دے راز دماغ حسین نماز دماغ حسین نماز دماغ بنا تو حسین دیئے مجلس سلوات حسین دیئے سبحان اللہ سبحان اللہ قصیدہ پسند ہے سونڈی سمجھ صحیح آ رہی ہے آصف کیا بات حسین دیئے آصف کیا بات حسین دیئے آسکرندر ساد حسین آسف کیا بات حسین دیئے آسکرندر کیا ہاتھ موکی شیر دی بات حسین دیئے کائنات حسین دیئے کیوں نہ ناز کرانا ہو بدارے کیوں نہ ناز کرانا ہو بدارے حقی طاقت لبی کرارے حقی طاقت لبی کرارے سچی سادات حسین سبحان اللہ سبحان اللہ ماں حسین دی تن وفدر کسے کمینے دا محتاج نہ کرے نگریاں وہڑے گھر آبادوں ان کی تھے پانچ بارہ چودہ اندر ذکر ہوں کم کا چھڑ کے دنیا داری چھوڑ کے حسین بادشاہ دی بارگاہ چوندے ہو انہ دنو اجر قبر اچھ مل سی دنیا تو بھی مل دے لیکن پتہ اصل قبر اچھ لگ سی بھی ذکر حسین دی قیمت کیا ہے امام حسین دے صحاب رشک کر دے گئے فرست بھائی اللہ سانو ود زنگی دے وے ہا حسین دے عزداراں چھ بے کہ حسین دی مجلس سنی اتنی بڑی عبادت ہے لوگاں ان عرفان معرفت ہی نہیں بھی ذکر حسین کیا ملائک انبیاء فرشتے آ کے ذکر حسین سن اسا تا گناہ بھٹی صاحب دی یاد ضرور ہے اوہ سنا دیں ایک شیرے سن لو تے بھٹی صاحب دا پورا قصیدہ سنو پتہ ہے ٹھوکر نیاز بے ایک مرحوم بھٹی صاحب دی عاشق او جیویں دی ذاکری ہے او آئی کل دے لوگ اسا گناہگار ہیں کوئی تھوڑا گھنا اپنائی ودیں
لیکن منزل اوکھی انہاں پیدل چل کے بہن بھرا دا ذکر اج کل دے زاکرین گڈیاں تے اوکھے ایویں نہیں ایک صلوات پڑھو تے میں قصیدہ شروع کر نہیں لاہور والے او ٹرکاؤ نہ اے صلوات ان قصیدے علی یا چھڑاون علی ممبر ویکھے آئے بخت جگیندا صرف علی نو ویکھے بخت جگیندا صرف علی نو ویکھے آئے محرم علی مولا قبول بخت جگیندا صرف علی نو ویکھے آئے بخت جگیندا صرف علی نو ویکھے آئے بابے خادم شوری پہاڑی چلے گئے صرف علی نو ویکھے آئے سبحان اللہ صرف علی نو ویکھے آئے بعد خدا دے مدد کرے دا خدا دے مدد کرے دا صرف علی نو مولا قبول فرماوے خادم نعرہ حیدری ویکھے آئے صرف علی نو ویکھے آئے بخت جگیندا صرف علی اوکھے ویلے ساتھ چھوڑ ونجے او یار پیارا بابا نہیں ہوندا سنگتی بیلی صرف علی ویکھے آئے بخت جگیندا صرف علی ویکھے آئے احد بدل دے جنگل بیلے اچھا جنگ بیلے قسم خدا دی مشکل ویلے خدا دے مشکل ویلے پاک نبیدہ ساتھ نبیدہ پاک نبیدہ ساتھ نبیدہ صرف علی سبحان اللہ مرحوم بھٹی صاحب دی یاد اور مکمل قصیدہ مرحوم بھٹی صاحب دی بلندی درجات وقت ایک صلوات پڑھو سونا جے کار کے تھوڑے جی نہیں لاہور ہے تے رات دا ویلا ہے مرحوم بھٹی صاحب دی یاد سنی ہوئے 100 سال پرانا ذاکری تے ایڈی جی کی صلوات ہن قدر کرے میں پونے جگر لاؤں ہاں تیرے آکھن لالا ہاتھ چھڈی اینج نہیں جی میں کنجوسی پہ کہنا بات نہیں نکالا Ah
بھٹی صاحب دی جوانی علی میں رمک سناوا قدر کرے لاہور والے میں زور نہ لواویا ماں پیو دے نصیب ہو اللہ اکبر مولا قبول فرما مولا قبول فرما بھائی کمال سبحان اللہ سبحان اللہ نیسم بھائی اے ہزار لکھ نعرہ حیدری دل چاندا ہے مرحوم بھٹی صاحب اپنی زندگی دے وچ ایک شعر پڑھدے آئے جواناں تے سیداں تے ماتمیاں نوں سنائی ونجا مرحوم بھٹی صاحب نے لکھیا سی حضرت مہدی نبوی دے آنا ڈہا دے او حضرت مہدی نبوی دے آنا ڈہا دے ہو سی گار گار شادی سبحان اللہ سبحان اللہ منیر بھائی مولا قبول فرما حیدر حیدر بزرگان دی محبت ویکھ کے 500 نہیں بابا لکھ محبت ویکھ کے لاہور والےوں ٹھوکر نے آج بے گل ہن میں کنجوسی نہ کراں اگلا شیر بھی پڑھ دیواں خاتون ددایا سرور بانگا بنایا خاتون ددایا سرور بانگا بنایا سدا رنگ لایا سورج راک وکھا سدا رنگ لایا سورج راک وکھا ایسی تاثیر بچی ہے رجپال گھرانا سبحان اللہ صدقے تساں لفظ محسوس نہیں کیتا جیندا زمانہ موتا جا مسلمان اودیاں دھیاں نوں جگلا چروایا نہیں سنبھائی کر بلا ہے نوکراں بھائی منیر نوکراں
جند زمان موتا جا مسلمان دیا دیا نو چھتری شہر پھر آیا آدی آئی حسین کربلا بھائی میں صدقے صدقے آواز دا اکبر دا بابا میرے مان مک گئے میرے مان مک گئے آدی آئی حسین میں غازی دی بھینا غازی دی بھینا اکبر دی پھپیاں دیگر دی لٹیاں سجا دی پھپیاں شام دی مکیاں صدقے صدقے میں نے بھائی نے حکم دیتا ہے بھائی میسم نے دی سین آلیا دی چار وین سناوی اگلے دن ایک مقام تے محرم وچ مجلس پڑی اگر توڑے دن صدر آ گئی پرس ہووے سی پرست پہلے ہو گئے ایک بھائی جان پچی آئی اتے لکھا ہے چاچو جان مولا دا ذکریں میں چار سال دیاں میرے کول پھرا کوئی نہیں دعا ماں مینو محل دیاں بچیاں مرے دیاں میرا پھرا کوئی نہیں صدقے کربلا ہے اے کربلا ہے نو کرا دعا منگیا اللہ مینو ایک بھرا دے جنڈ سہارت میں پیو دی حویلی چو وقت گزارا میں دا مار کیا خیمڈی دھی تو ایک منگنی ہے روندے تی واسطے آئے جنڈ اٹھارا اندی چادر لہ گئی آدی آئی غازی میں لٹ گئی ایک کربلا نہیں بن گئی نو کرا نو کرا علی دی دھی شام دے امن نبھا کے جو دو وطن تے ولی رل وسدیاں نو پتہ لگا جو علی دی دھی بھرا مرا کے نسل مکا کے وطن تے ولی وین ٹردیاں یا علی دی دھی دے گولائیں ہاتھ جوڑ کے آن دین مرشدادی معافی منگنائیں نو بھرا مرا کے وطن ولی وینی ہے سانو پتہ ہی نہیں اتنی دیر تسا کون ہو ہاتھ جوڑ کے آدین مرشد آدی اللہ دے نات ایت نسا مارے ابھی تو انو ڈھیر شام علیہ چھتری شہر بھی پھرائے شام علیہ اللہ دے نات نسا زیادہ بدعا کتھ دیتی ہے بی بی ڈھا مار کے آدھی مینو مارے اچھتری شہر آلے ہیں ننگے سار ہار بزار پھرایا نے مینو کوفے جو پھرایا نے مینو زیادہ بدعا کی تھی یہ کوفے آلے آنو کیوں بی بی آدھی شام آلے جان دے آن کوفے آنو پتا میں علی دی دھی زینبا اتھے میرے کتنیاں شگرد کتنیاں سو جنہوں میں قرآن پڑھایا کوئی وطن تو دور مستور مرے باوے ہوئے کوئی شہزادی او اکھو کفن پویند پے کے گھار دا یا رسا میں ہے کل دنے ایک کربلا بن گئی کفان پویند پے کے گھار دائی اور رسام ہے گل رات ویلے مٹیت میں ایک رد کیوں آئے آئی اتنی غربت وہ سیدہ تے مر گئی آئی دھی زہرہ دی
رحمت آل دی آئے حسین اے کربلا اے مولا حسین مکان او نئی کفن سجاد پوا سگیا وا قسمت او بی بی آندی اما فضا جدو میں پہلے شام آئی آئی ایتھے اک باغ جندے چک درخت جند نام تگرا اما فضا پتہ کریا اس درخت نال میرے بھرا حسین دی نہ لائنا نشان کھڑائی آئی پتہ کر میں بھرا نو ون کے مکار دیوا جناب فضا ٹرتے ٹرتے اس باغ چائن کیا موزہ دیتھے پاک حسین دا ماتم کرن دی ہوئی ولی علی دی دھی آوے پھڑا دا زندہ موزہ اما فضا کیا دیتھے قدمہ تے ہاتھ لا کے آنی علی دی دھی کئی سفید رند پرندے اپنا خون پرند نال مس کر کے گردنا چ گردنا پاک تڑپ کے مروین دن آدن آئے حسین اے بھراد زندہ موئز آئی میری سین ٹردی ٹردی تگر نامی درخت کول آئی آنو لا کیا دی حسین بھین اجاجی دی ولی آئی حسین پکھی مرد ودنی حسین بھین جزنی کوئی شام رہن دی ایت بھین حاضر اس طرح دیو بابا جی باغ دا ملون مالی ہا جس دا نام زبیر تمیمی دو سال دی اجرت اکٹھی کر کے میں امتیاں سخت کدی پڑھے نہیں ایسا کہ علی دی دھینو مکان دیتی ہے جویں کھلوتی آئی جان پئی ڈا مار کے آنی اما میں مک گئی صدقے کربلا ہے کربلا ہے پاک سجاد علیہ السلام نے درخت ٹہنیاں کٹھیاں کر کے ایک جنگلی چو جناب باگر ایک سین فضا تخت بنائے جنت علی دی دھیدہ پاک جنازہ رکھے غسل کدی پڑی اے نور علی دیاں دھیاں اے دیاں پرددارم جنہاں دا قرآن تو علاوہ پوری کائنات آئیتیں کسے ڈٹھائی نا ایڈی پرددار ہے جنازہ چاک دورین کھٹی کھٹائی قبر ملی ہے اے زاکرہ دے سوال کیتا کرو میرے تے کر دو بھی زاکر صاحب اے قبرہ کون بنائے جو دو زافر جن دس محرم نوائے نا فوج لے کے اپنے جنات مولا دے قدمہ تے ہاتھ لاکے اندر سردار اجازت دے میں جنگ کراں آوازان دا زافر ٹروان میں نانے دی امت جنات تو نہیں مروانی قدمہ تے ہاتھ لاکے اندر سردار کوئی ہور دی اٹھی میرے ذمہ لا سیدہ مار کے اندر میری رلی اولادیاں قبرہ بناوے میری رلی ہوئی اولاد دیاں قبرہ بناویں اے زافر جن دی ڈیوٹی آئی او قبرہ بنائیں کھٹی کھٹائی قبر ملی لہاون دا ارادہ کیتا یا والا کن کرو میں محمد و توالا کن کرو میں علی و توالا کن کرو میں حسن میرا و دیو جی حق لائیے جو سیندہ جنازہ حل گیا اوالا دے کن کرو پہلے آوان علی امیر آئے میں کربلا دا غریب آوازان دا حسین سارے میرا چہرہ دیکھے تو میرے پیران دیا تلیاں وے آوازان دا حسین میں تیرے نام نو بچاؤں دی خاطر شام رول گئی جتھے لوگ آدھے آن باغی میں دا مار کیا دیو ملاؤں نا باغی نہیں میرا تا سجدے چکٹھاوے ان پاک سجاد ماد جنازے تے بیٹھے مرحوم بھٹی صاحب دا بھائی جانے کو وین پڑھ دے وہاں رو رو کے آندن بیمار تے آنکھی بن گئی اے بیمار تے آنکھی بن گئی اے بیمار
مارتے اوکھی بن گئی اے مارتے اوکھی بن گئی اے بیمار تے اوکھی بن گئی اے بیمار تے اوکھی بن گئی اے بیمار تے اوکھی بن گئی اے توڑا ہن تا اکبر آوے آ تیرے پالن والی مر گئی اے تیرے پالن والی مر گئی اے اوندا آن کے میت چلاوے پاک پاک سجاد روندے بیٹھے یا پھپھی دے جنازے تے ڈھا مار کے آندن تیڈے یاری ویر دی زندگی وچ تیرا فلک نے ویکھیا نہیں میں سکدا دنیا دنیا تو تے میرے نال لایا نہیں کیویں بولیے نال شرابی تے کیویں شرابی دے پھر جا لاہور ٹھوکر نیاز میں پاک خیز لانے او جائے اکبر پالیا برکیاں وچیوں دا اپنا سارے صدقے صدقے او جائے اکبر پالیا برکیاں وچیوں دا اپنا سارے صدقے آخری وین تواڈی محبت نظر جلیل کچھی دے شاعران اونا کھے عباس دے لہن تو بعد علی دی تھی شام جو آئی تے علی دی تھی منظر کیڑا ڈٹھا ہے ڈٹھی پہلی واری وہ شام علیہ دی زہرہ دی گھبرا گئی اومی وسدہ وے کے پتھرہ دا بی بی کول سجاد آنی آئی سجاد ماں مر گئی آئی عباس آویں آمن شام کھا گئی اللہ لعنت اللہ قوم الظالمین بارویں شہنشاہ دا مولا ظہور جس مرحوم نے سال سوا واسطے بھائی می سمردا نے اے مجلس عزا برپا کرائی اے ذکر دا صدقہ اون محمد دی اما دا اوکھے ویلے دا صدقہ مولا نے درجات بلند مولا دے گھر والے نے صبر و جمیل عطا جتنے مرحومین مومنین مومنات اس دنیا فانی تے ڈر گئے اے ذکر دا صدقہ مولا نے درجات بلند کرے بیماراں نوں مولا شفا یابی دے بے اولادان مولا اولاد نرین عطا مکروزان دے کرد دا ہو جڑے بے گناہ کہہ دین مولا انہوں رہائی عطا حجت خدا بارویں شہنشاہ دا مولا ظہور فرمائے بیٹا بزرگان دا بیٹا اور بیٹی گم ہیں اے ذکر دا صدقہ پاک سین رکیہ دی رلیو جوڑی دا صدقہ مولا انہوں ملاوے اور جڑیاں دعاواں لے کے آئے بیٹھو اے ذکر حسین حسین دی بارگاہ وچ حسین دی اماں توڑیاں پوری بارویں شہنشاہ دا مولا ظہور فرما آ کے در لہاوے پوچھے میریاں دادیاں دا جرم کیڑا ایک بازار رلی دوجی دربار رلی پاک اونو محمد یما پرسا قبول اللہم صلی اللہ محمد و آل محمد نعرہ حیدری